جی، محنت مزدوری چ کیہڑا مسئلہ اے یا کیہڑی شرم اے؟ محنت کرنی چاہیدی اے اپنے پیٹ واسطے۔ اچھا جی، ایس ٹائم میں کھلوتے آں لالہ موسیٰ اور دولت نگر روڈ دے اُتے، کیونکہ تہانوں پتہ اے جیہڑا نا کنکاں وڈھ دتیاں نیں تقریباً، تے ایریا جیہڑا کھلا ہو گیا، مال وی آ چُگدا پیا۔ تے مڑے جیہڑا نا آئے نیں سکولوں تے کہندے نیں اسیں آئے آں جی فرسٹ اور سیکنڈ پوزیشن تے۔ میں کہیا ایتھے شاٹ تے بندا اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، نالے کنگریچولیشن بوتھ آف you. اچھا جی سیم، ایہہ سیم آیا جی سیکنڈ پوزیشن تے، تے پچھے ریان۔ اُراں لے آ، اُراں نیڑے کر نا۔ کیہڑی کلاس اے سیم؟ میں ستویں دے پیپر دے کے اٹھویں گیا ہاں۔ ستویں؟ اٹھویں گیا ہاں۔ اٹھویں ہن چڑھیا نا؟ جی۔ ستویں چوں سیکنڈ پوزیشن لے کے تے اٹھویں چڑھیا ہیں۔ جی۔ ماشاءاللہ جی، کنگریچولیشن۔ ریان توں؟ میں پنجویں کلاس وچ چوتھی وچ نام لے کے آیا۔ چوتھی وچوں؟ چوتھی وچوں جی۔ چوتھی وچوں ہن پنجویں چڑھیا نا؟ جی۔ ہاں ہاں، کپ ایہدا تھلڑا کی لہہ گیا؟ او الفی نے لایا نا۔ ماشاءاللہ جی، ایہہ دولت نگر سکول اے، سائنس دی سکول آف سائنس اے جی، دولت نگر۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مڑے جیہڑا نا صحیح محنتی نیں تے رزلٹ جیہڑا بہت ہی زبردست آیا۔ ویل ڈن جی۔ اسے طرح ہن اگلی کلاس جیہڑا نا انجے اگلی وار نیکسٹ ٹائم فرسٹ پوزیشن لینی، ٹھیک اے سیم؟ ویل ڈن جی، گڈ ہو گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے سارے ٹھیک ٹھاک ہووگے، اللہ دا شکر اے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن اے اج ٹیوزڈے دا، 23 اپریل 2024 تے ٹائم ہو گیا اے تقریباً 12 دا۔ تے پڑولے جیہڑے نیں نا، تہانوں پتہ واہڈی زورو زور شروع۔ ایہہ جتھے مال اسیں چھڈیا، ایتھے وی پڑولا لگیا اے، مال چھڈیا تے مال مکس پیا چُگدا، بکریاں وی تے مجھاں وی۔ تے ہن سمجھو دن بہ دن جیہڑا نا پڑولیاں نے نبیڑے کری جانے۔ ایہہ جس ویلے اسیں مال لے کے گئے آں نا کل، پچھلے ٹائم، اس ویلے پڑولا پھریا تے ایہہ دو ڈکریاں جیہڑیاں نیں نا ساریاں وڈھیاں سی، خالی کیتیاں سی۔ السلام علیکم۔ کیا حال اے، ٹھیک ہو؟ ٹھیک اے۔ ناں اپنا؟ عدنان شاہ۔ عدنان؟ ہاں جی۔ اچھا جی، بھائی ہوری کہندے پئے نیں، ایہہ جیہڑا نا میں ضلع جیہڑا اے تہاڈا فیصل آباد؟ ضلع فیصل آباد۔ پنڈ شیخ موسیٰ؟ تاندلیانوالہ، پنڈی شیخ موسیٰ۔ تاندلیانوالہ روڈ اے تے مشہور اے، میں وی سنیا اے۔ تے پنڈی شیخ موسیٰ؟ ہاں جی۔ پنڈی شیخ موسیٰ۔ اچھا، چک نہیں ادھر، ادھر تہاڈے ول؟ چک اے۔ چک وی ہے نیں تے پنڈ وی ہے نیں۔ جھوک ای اے پورے کے سارے پنڈ کی ہوندا اے۔ تہاڈے پنڈ دے ناں اے ہن پنڈی شیخ موسیٰ۔ ولی۔ ایہہ تاندلہ ولی۔ ہاں جی۔ ایہہ جیہڑا تاندلیانوالہ اے، اوہدے توں کنا کو دور اے؟ ہن کوئی اے گھنٹے ادھے دا فاصلہ۔ تحصیل تہاڈی کیہڑی اے؟ تحصیل تاندلیانوالہ۔ تحصیل تاندلیانوالہ۔ فیصل آباد تحصیل اے۔ فیصل آباد تحصیل تے ضلع وی اوہی اے تے تحصیل وی اوہی اے۔ ہاں، ضلع۔ تے ضلع گجرات ساڈے چ کنا چر ہو گیا ایتھے تہانوں؟ سال دو ہو گئے۔ سال دو ہو گئے نیں؟ ہاں جی۔ زندہ باد۔ دل لگے اے؟ دل لگا، اللہ جی بولے آدھے محنت مزدوری کردے پئے، کوئی مسئلہ وسئلہ کوئی نہیں۔ تے جی، محنت مزدوری چ کیہڑا مسئلہ اے یا کیہڑی شرم اے؟ ہاں۔ محنت کرنی چاہیدی اے اپنے پیٹ واسطے، جتھے جاؤ، ہاں، محنت۔ ایمانداری نال اپنے جیہڑا نا کم کرنا چاہیدا۔ ہاں۔ تے مجھاں جیہڑیاں نیں ہن، ایہہ ساریاں تہاڈیاں نیں نا؟ ساریاں میریاں۔ گاواں وی؟ گاواں، مجھاں ساریاں۔ گھر کنیاں جے ہن؟ گھر اک مجھ اے۔ اچھا، ساڈیاں ادھر پئیاں چُگدیاں۔ تے ہن شٹالاں تے بھو ای پاندے ہو؟ شٹالاں تے بھو پاندے تے ونڈا پاندے آں۔ ونڈا وی سٹدے ہو، ظاہر اے لیریاں نوں ونڈا تے سٹنا اے۔ تے کنے وجے گھر لے جاندے ہو؟ 2، 3 وجے۔ 3 وجے؟ ہاں جی۔ کھولنا کنے وجے؟ کھولنا 10 وجے۔ 10 وجے کھول لینا؟ ہاں جی۔ ہاں، ہن گرمی دھپ ہوندی اے نا۔ ہاں جی۔ اچھا جی، ایہہ بھائی عدنان نیں تے ضلع جیہڑا نا فیصل آباد ڈویژن وی ہے نا، فیصل آباد ڈویژن وی ہے کہ نہیں؟ ہے۔ تے ماشاءاللہ جیہڑا نا محنتی انسان اے۔ ساڈے پنڈ وی مہینہ کو رہے نیں، کیونکہ اوتھے مینوں تاں پتہ اے کہ اوتھے جیہڑا نا جس ویلے میں افطاری کرن جاندا ہاں تے نالے قاری ہوراناں دا بیان وی تہانوں پتہ اے، اوس ویلے مڑا جیہڑا نا آہر نال بیان وی سندا ہا تے افطاری جیہڑا ساڈے نال کردا رہیا۔ ماشاءاللہ بہت ہی زبردست انسان اے۔ السلام علیکم کر چھڈو جی۔ السلام علیکم۔ اوکے جی۔ اچھا جی، دیکھ سکدے ہو اج جیہڑا نا کافی جی کنک وڈھن آئے نیں، بہت زیادہ تیزی نال وڈھائی پئی ہوندی۔ اچھا جی، دن اے اج تھرسڈے دا، 25 اپریل 2024۔ تے جیسا کہ تہانوں پتہ اے جیہڑی واہڈی اوہ زوراں نال شروع ہے پاکستان چ، خاص کر ضلع گجرات چ۔ ایہہ دیکھیا بھو کتر کے کنک لے گئے نیں، اوہ پراں جیہڑا نا پئے آ تھوڑا جیہا بھو، اوہ وی بھو پئے آ۔ تے ایدھر جیہڑا نا کنکاں وچ وچ پڑولے پھرے نیں۔ اک اوہ پراں تڑ لگی واہوا وڈی بھو دی، تے ہور بندے جیہڑا نا ہالی وڈھدے پئے نیں، کیونکہ بھو دی بہت ضرورت ہے بندیاں نوں۔ ایس واسطے پڑولا ایتکی گھٹ پھریا، نہیں کہ اگے تے پڑولا مار گئے تے دیہاڑیاں دو تروں چ رڑے ہو جاندے۔ تے ایس واری سردیاں وچ جیہڑا نا مال ڈنگر واسطے سکے دا مسئلہ رہیا، تے فیر بندیاں سوچیا وا ایہہ بھو جیہڑا ہے لازمی، پڑولا پھیرنے دا نقصان ہی۔ ایہہ دیکھے پڑولا پھرے ہے، پر بھو جیہڑا نا وقت آ بنتے پئے نیں۔ دیکھو ہاں جی، فریش بھو، تازہ، کل ایہہ کتریا نیں۔ اچھا جی، بھو جیہڑا ہے نا، ایہہ سڑک دی دوسری سائیڈ تے، اگے میں دکھنا ہے ایدھر مال ایدھر، تے پربت والی سائیڈ تے میں دیکھنا پیا کہ بہت زیادہ جیہڑا نا تڑاں لگیاں۔ اک اوہ لگی، اک اوہ لگی، اک اودھر ہے، اوہ نال پراں ہے، اک اوہ ہے، اک ایہہ لگی ہے، اک اوہدے نال پراں ہے، تے کافی جیہڑا نا وڈیاں تڑاں نیں۔ دیکھیا، ایہہ تے کھڑدے پئے نیں تے پراں اوہ سالم پئی ہے، تے ایدھر وی جیہڑیاں نا اوہ ہالی پئیاں نیں ساریاں کافی وڈیاں۔ اوہ لوک دے سامنے جیہڑا نا نیڑے، اوہ وی پئی چنگی تڑ۔ تے ایتکی بھو جیہڑے نیں اوہ رج بندیاں نے بنائے۔ ایہہ دیہاڑے جی مال جیہڑا نا مکس چگدے نیں، بھیڈاں کے تے بکریاں کے تے مجھاں کے۔ بھیڈاں جیہڑیاں نیں آرام پیاں کردیاں نیں، کیونکہ اج گرمی وی بہت زیادہ ہے۔